أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ ہن میں نعت رسول مقبول صلی اللہ علیہ وسلم دے واسطے دعوت دیاں گا۔ محترم بھائی حافظ انس خالد، محترم بھائی حافظ انس خالد۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ سلام دا جواب بیداری دے نال دیو، اپنی بیداری دا ثبوت دیو۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ نبی مکرم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم کی عظمت آپ کی شان میں چند اشعار پیش کروں گا، جس کو جملے کی سمجھ آ جائے محبت کے ساتھ پیار کے ساتھ کہیے گا سبحان اللہ۔ ایک مرتبہ بیداری کے ساتھ کہہ دیں سبحان اللہ، ایمانداری کے ساتھ سب کی آواز نے مل کے کہہ دیں سبحان اللہ۔ کہ تحریقیاں دے فاصلے زلفاں تے مک گئے، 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 سارے عروج آپ دے قدماں تے مک گئے، سارے عروج آپ دے قدماں تے مک گئے۔ اور ایک دن کیا حضور نے کہ واحد ہے او خدا، ایک دن کیا حضور نے کہ واحد ہے او خدا، سارے یقین آپ دے لفظاں تے مک گئے، سارے یقین آپ دے لفظاں تے مک گئے۔ اور حاکم کسے مغیر دی حمد خاں کے وے کراں، حاکم کسے مغیر دی حمد خاں کے وے کراں، جیڑے سی لفظ کو لیو نعتاں تے مک گئے، جیڑے سی لفظ کو لیو نعتاں تے مک گئے، سارے عروج آپ دے قدماں تے مک گئے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔